واقعی باندے پیشکساں مرحوم استاد حبیب الرحمان حسین مرحوم اسرار مغل سرکی راجہ سکلین پلینے نلتلک محمد باسط سیر محمد اسحاب سانگ نلتلک فرمائش کرنے پر چودری اجاز کمر اسد مغل آصف مغل سلیم مغل چودری وقاس چودری اسد زمان ارشد پٹی امجد نواز صاحب راجہ عمران صاحب اور اے شیر میں اپنے بھائی راجہ مطلوب آپ چاگی مالک یعنی صاحب انہیں نظر کا سان راجہ گلفراز صاحب پٹھان سرکار آنے کس دی وفا تے امید رکھا کس دی وفا تے امید رکھا دنیا میں پاس آئے راجہ اسماعیل راجہ خورم چنگی ملک خورم مغل یاسر راجہ سارگب سے چودری آمر انہا دوستان چاہت رہتا بچے رہے شاہ جناب کا خاصہ نہ لکھا شیر